تے نہیں ہویا زمانہ حسین دا ایویں تے نہیں ہویا زمانہ حسین دا بڑیاں شانہ واڑائے نانا شک ہووے تے چل مدینے شک ہووے تے چل مدینے ویکھ لے جوڑ مزارا دا بن یار نبی دیا یاراں دا بن یار نبی دیا یاری سڑ دے رسن ویری ہی سڑ دے رسن غم دیاں آہی بھر دے رسن ویری سڑ دے رسن غم دیاں آہی بھر دے آقا میرا چن تے آقا میرا چن تے صحاب ستارے ہیں رب دی سولو کو سنو جان تو پیارے ہیں علیکم ورحمت اللہ وبرکاتہ جڈائی تمائے اوڑا اسلام دا جواب آواز نہیں آئی ذرا محبت نال اسلام دا جواب دیو تے پورا دیو 3 نیکیاں مل دیاں نے کنیاں نیکیاں السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ الحمدللہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفا اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل لا اسألكم علیہ اجرا الا المودۃ فی القربى ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صلی علی محمد وعلی آل محمد سب پڑھو صلی اللہ او آخر تک ٹوٹیاں تک آواز ہے صلی اللہ کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید پھلاں دیاں ہوندیاں نے کئی قسماں پھلاں دیاں ہوندیاں نے کئی قسماں کئی رنگ تے کئی ڈیزائن انہاں دی رنگت تک تک کے پئی دنیا ہوندی فینے پر دو پھل جگ تے انج دے نے جو دوئے نبی دا چین ایک پھل دا نام حسن یارو دوجے پھل دا نام حسین علی دا پیارا دے فاطمہ دا چین علی دا پیارا دے فاطمہ دا چین ویڑے وچ نانے نال کھیڑ دا حسین اجنیرہ پتہ لگے اللہ جان لے رکھ بولی دے لو حسین دے منگنا نوکر نے حسین دے غلام نے حسین اور محبت کرناڑے نے سارے حسینی نے ذرا محبت ناڑ میں دوبارہ پھر پڑھاں گا سبحان اللہ دی آواز آئے مسجد گون جائے علی دا پیار آئے تے فاطمہ دا چین
حسین حسین دے دیوانے آوے اہل بیت دے دیوانے آوے اج جامعہ مسجد محمدی دے اندر لگی ہوئی لینے ویڑے وچ نانے نال کھیڑدا حسین ویڑے وچ نانے نال کھیڑدا حسین حسین پیدا ہوئے زہرا خوشیاں منائیاں نے گڑیاں چاواں دیاں اللہ نے وکھائیاں نے اللہ جان دائے سون بڑا کمال دائے تے مولوی بھی سائی وال دائے علی دا پیارا ہے تے فاطمہ دا چہنے ویڑے وچ نانے نال کھیڑ دا حسین حسین پیدا ہوئے زہرا خوشیاں منائیاں نے گڑیاں چاواں دیاں اللہ نے وکھائیاں نے ویڑے وچ ویرنو کھڈاں دی ایک پینے ویڑے وچ نانے نال کھیڑدا حسین اللہ میرا نام تھوڑا جا پارا ہے نا تا نہیں پارا کوئی نہیں پہلی باری آیا نا تے 2-3 چکر لگے نا تے نام انہوں نے یاد ہو جائے گا یہ نا دا کی نام اللہ میرے پائی عبداللہ دی جوانی چ برکت پائے اللہ سب علماء دا دوستان دا بچیاں دا جنہیں تسی آئے ہو میری ماں پہنا اللہ سب دا آنا قبول فرمائے اچھی آمین کہو علی دا پیارا ہے تے فاطمہ دا چہنے ویڑے وچ نانے نال لیبیاں لفظ حسین کہنا ہے تاکہ پتہ لگ جائے حضرت حسین آل محبت کرنوانے بیٹھے نہیں علی دا پیارا ہے تے فاطمہ دا چہنے ویڑے وچ نانے نال کھیڑ دا کالنوں انشاءاللہ چیچا وطنی بیان کرنا ہے تے میں جے تسی پڑھیا تے میں نو راضی کیتا تے میں تو اڈا اٹھے تذکرہ کرانگا علی دا پیارا ہے تے فاطمہ دا چہنے ویڑے وچ نانے نال کھیڑ دا حسین دوتا میری اکھیاں دے ٹھنڈ نال چہنے نواسا میری اکھیاں دے ٹھنڈ نال چہنے میں نہیں کہندا لوکو میرے مصطفیٰ دا کہنے میں حسین وچوں میرے چوں حسین دوتا میری اکھیاں دے ٹھنڈ نال چہنے نواسا میری اکھیاں دے ٹھنڈ نال چہنے حسین میری اکھیاں دے ٹھنڈ نال چہنے میں نہیں کہندا لوکو میرے مصطفیٰ دا کہنے میں حسین وچوں میرے چوں حسین میں حسین وچوں میرے چوں حسین ویڑے وچ ویرنو کھڑا دی ایک پینے ویڑے وچ نانے نال کھیڑدا حسین اللہ سونے اس وقت محمدی مسجد دے اندر جنہیں بچے بزرگ نوجوان بیٹھے رہے پردے چ میری ماں پہنا اللہ ساڈا سب دا خاتمہ بالایمان فرما اچھی قودرہ آمین اے جڑا وقت ہے نا اے جڑا گزردہ پیا ہے تسی یہ نہ سمجھو کہ ایسی ویلے ہی آن کے اللہ دے کار چ بہ گئے بلکہ جڑا وقت ہے نا گزردہ ایک قبولیت ہے کیڑا وقت ہے اچھی بولو قبولیت دا ہے تے جننے بندے تسی اس ٹائم مسجد بیٹھے ہو نا تو اڈے تو کئی درجے زیادہ اس ٹائم مسجد فرشتے بیٹھے ہوئے کون بیٹھے نے فرشتے تے تیسرے نمبر تے میرے سونے نبی نے فرمایا اللہ مسافر دی دعا رد کر دے اچھی بولو بولو میں کہہ رہا بولو کہ نہیں بولنا
مسافر دی دعا رد نہیں ہوندی کنے فرمایا نبی پاک اے قبولیت دا وقت ہے فرشتے تواڈے وچ بیٹھے نے میں مسافر اپنے لیے تے تواڈے لیے دعا کرن لگا تسی دلو آمین کہنی ہے کر لواں دعا کیا رہن دئیے اللہ سونے اے جننے چہرے میرے سامنے بیٹھے نے انہاں چہریاں نو کدے کسے دا محتاج نہ کری ہمیشہ اپنا محتاج رکھی اچھی قدر آمین اللہ سونے کثیر تعداد اندر بچے بزرگ نوجوان ماشاءاللہ آئے مسجد کھچا کچ پریے باہر بھی بندے کھڑے نے اللہ جن نے قدم چل کے آئے تے جتھو جتھو آئے ہر قدم دے بدلے ہزارہ نیکیاں عطا فرماؤ او مسلمانوں عرض کرنا چاہ رہے ہیں میری امام عالی مقام حسنین دے نانا جانن محبت کرنے والو میرے مدنی کریم آقا دی محبت لے کے بیٹھنے والو میرے رب کریم نے فرمایا اے وضحا دے چہرے والے اللہ دیاں ظلفاں والے مازاق دے کاجل والے علم نشرہ دے سینے والے سراج منیر دے مقام والے طاہا دی شان والے حامیم دے کنڈل والے یاسین والقرآن الحکیم دے تاج والے ایک کملی والے سونے محبوب فرمایا جی رب جلیل حکم ہوئے آؤ مسلمانوں میں 25ویں سپارے اندر ہو سورہ شورا دی 3 نمبر آیت پڑھی ہے اللہ پاک دا قرآن کہندا ہے قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى شان حسین میرے دم میں لگائی اہل بیت دی عظمت بیان کرا گا اللہ جاندہ حضرت حسین دی شان بیان کرا گا ایک کون خانوادہ رسول ہے حضرت علی دی اولاد ہے حنب آل رسول ہے نبی پاک دا شہزادہ ہے جنتی شہزادیاں تے جنتی نوجواناں دا سردار ہے مسلمانوں سنیا جاتے ہاں ناڑو اللہ پاک دا قرآن کہندا ہے کل لاؤ اے اللہ نے قرآن نازل کیتا ہو میرے پیغمبر تے حکم کیتا میرے پیغمبر نو میرے پیغمبر کل لا اسالکم علیہ انہاں لوگاں نو کہہ دو لا اسالکم علیہ اجراؤ میں تواڈے کولوں کسے مزدوری دا سوال نہیں کردا کسے اجرت دا سوال نہیں کردا کسے بھی چیز دا سوال نہیں کردا میں جڑا دین اسلام تواڈے تک پہنچایا اللہ دی توحید اور تانوں دسی دین دسیا اللہ دا پیغام قرآن دی شکل دے اندر تواڈے تک پہنچایا میں کسے چیز دا مطالبہ نہیں کردا کسے چیز دی اجرت نہیں مانگدا لا اسالکم علیہ نہیں میں سوال کردہ اجر داؤ کسے بھی مزدوری دا سوال نہیں کردہ الا المودۃ فی القربہ صرف ایکو چیز دا سوال کردہ میرے قربت داراں دا خیال رکھیا جائے میرے اہل بیت دی عزت کریا جائے میرے گھر والیاں دا خیال رکھیا جائے مسلمانوں سنیا جاتے ہیں جیڑا نبی پاک دے اہل بیت نو نہیں ماندا اس بندے دی نہ نماز قبول ہے نہ دا روزہ قبول ہے جیڑا نبی پاک علیہ السلام دے گھرانے نو نہیں ماندا نبی پاک دی یار نہ محبت نہیں کردا حضور دیار نال پیار نہیں کردا وہ بندہ مومن تے کدے رہ گیا مسلمان بھی نہیں ہو سکدا نہ او دی نماز قبول نہ او دا روزہ قبول نہ او دی زکات قبول نہ او دا بیت اللہ دا حج قبول ہے جس بندے دے دل دے اندر ایک ذرہ برابر رائی دے دانے دے برابر بھی اہل بیت دے بارے میڑے اچھی بولو ذرا ہاتھ چوک کے وہ بندہ مسلمان ہو سکدا وہ بندہ مسلمان نہیں ہو سکتا اس واسطے مسلمان بھائیو ذرا سنیا جاتی ہے میرے مصطفیٰ دا کلمہ پڑھنے والو اگر اہل بیت دی محبت دل دی اندر ہوئے گی تے عرش والا خدا عبادتاں قبول کرے گا نمازاں قبول کرے گا روزے قبول کرے گا حج قبول کرے گا زکاتاں قبول کرے گا مسلمانوں حضرت حسین دی شان میں چند منٹاں دے اندر بیان کرنی ہے حضرت حسین کون ہے خانوادہ رسول کون ہے آل رسول کون ہے قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى تو پتہ ہے نبی پاک دی لاڈلی بیٹی سیدہ فاطمہ زہرا سلام اللہ علیہ صلوات اللہ علیہ حضرت فاطمہ زہرا حضرت علی المرتضیٰ دے نکاح دے اندر تے نبی پاک نو خبر ملی حضور نو خبر ملی کہ میری بیٹی فاطمہ دے گھر اللہ نے دوجا پتر دیتا ہے اللہ نے لحال دیتا ہے نبی پاک نو اطلاع پہنچی حضور کالے کالے ادھر ویکھیا جی میرے وال نبی پاک کالے کالے قدماں دے نال تیز قدم
کدماں دے نال گئے نے حضرت فاطمہ لارا دے گھر دے اندر حضرت علی دے گھر دے اندر جا کے کہن لگے میرے علی مینوں پتہ لگا ہے اللہ نے تیرے گھر رحمت کیتی ہے اللہ نے پتر دیتا ہے ارونی ابنی میرے پتر نو لے کے آؤ میرے پتر نو میرے قریب کرو ارونی ابنی ابن عربی دے اندر پتر نو کہندے نے بیٹے نو کہندے نے ذرا سنیا جتے ہون نال میرے مصطفیٰ دا کلمہ پڑھنے والو نبی پاکاں دے نے ارونی ابنی میرے پتر نو میرے کول لے کے آؤ حضور نے اپنے سنیا ذرا دھیان نال بچے نواسے اپنے نام دنیا دے اندر نواسے نو حضرت علی دے بیٹے نو حضرت فاطمہ دے لال نو جنہاں دے بارے قرآن کہے لا اسالکم علیہ اجرا الا المودۃ فی القربى اہلا و سہلا و مرحبا موسٹ ویلکم خوش آمدید بخیر راغلے جی اینو سات بسم اللہ اللہ صاحب علماء دانا اپنے دربار قبول فرمائے اللہ محمدی صاحب دانا اور جتنے علماء آئے نے سب دانا قبول فرمائے اچھی آمین کہو یار تسی نا آپس کی گلاں بڑیاں کر دیو گلاں نہ کرو تیانا بیان سنو چاند منٹ اس تو بعد پھر محمدی صاحب دا بیان شروع ہو جانا ہے کیوں میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دا نواسا جنہ دا نام ہے میں شان بیان کر رہے ہیں اوے پترو جنہ دی میں شان بیان کر رہے ہیں انہوں دا نام کی حضرت اچھا بولو حضرت او مسلمانوں عرض کرنا چاہ رہے ہیں میری امام علی مقام حسنین دینا نہ جانا محبت کرنے والوں حضرت علی المرتضیٰ دے بچے نبی پاک نے اپنے نواسے نو اٹھایا آگنا آپ سنے حضرات آناڑو وہ دے گردن تے بوسا دیتا ہوں ہونا دے ہونٹاں تے بوسا دیتا ہوں تین میرے نبی نے فرمایا میرے علی اس بچے دا نام کی رکھے آئی اللہ دے رسول دا نام میں حرب رکھے آئی حرب دا مطلب لڑائی ہے حضرت علی المرتضیٰ بہادر سان جنگ جو سان دلیر سان تے انہوں نے اسے مناسبت دے نال حضرت حسین دا پہلا نا حرب رکھ دیتا ہوں آندے نے میں حسین آپ سنیا جاتے ہوں نال اپنے بچے دا نام حرب رکھے آئے جڑے میرے انہیں گل ہوئی تے میرے نبی نے فرمایا میرے علی ایدہ نام حرب نہیں رکھنا نالے تسی نہیں رکھنا ایدہ نام اسی رکھنا ہے ایدہ نام حرب نہیں رکھنا ہوں نالے تسی نہیں رکھنا ہوں ایدہ نام اسا رکھنا ہے سمیتو ہوں حسین آؤ ایدہ نام میں حسین رکھ دیتا ہے جی اللہ دے رسول جڑا نام تو انہوں پسند ہے وہی نام تسی رکھ دو مسلمان بھائیو میرے نبی نے حضرت حسین دا نام رکھیا ہو یہ تاریخ کیڑی ہے 4 سن ہجری ہے 3 شعبان المعظم ہے اللہ جاندہ ہے شعبان دا مہینہ ہے 3 تاریخ شعبان دے 3 سن 4 ہجری ہے میرے نبی پاک نے حضرت حسین دا نام حسین نام منتخب کیتا ہو سنے حضرات آنا جندے بندے بھی بیٹھے ہو میرے نبی پاک دا کلمہ پڑھنے والو ایس کائنات دے اندر 2 بچے گزرے نہیں ایک دا نام اللہ نے رکھیا ہو ایک دا نام رسول اللہ نے رکھیا ہو اللہ دا نام کنے رکھیا ہے انج حضرت زکریا علیہ السلام جا رہے ہیں چل دیاں کہنا سنے حضرت ہون جانورانو ویکھیا ہو اپنے بچیاں نو چوگا دے رہنے بے اولاد نے تے دل خیال آیا ہو اللہ سونے نہ کاواں چڑیاں نو دے دینے میں تے زکریا تیرا برگزیدہ پیغمبر ہوں اللہ سونے میں تے تیرا بندہ ہوں صبح شام تینو یاد کرنا وانا ہوں اللہ منو ہی دے حضرت زکریا نے انہیں خلوص نال منگیا ہو انہیں توکل نال منگیا ہو انہاں اللہ دے کڑوں رو کے منگیا ہو میرے مالک نے کہہ دیتا ہو میرے زکریا پریشان ہو میں تینو پتر بھی دواں ہو تے او دا نام ہی میں آپ ہی رکھ دیتا ہے سنے حضرات آناڑو اللہ جاندہ ہے حضرت زکریا علیہ السلام نے میرے رب نے فرمایا میرے زکریا پریشان نہ ہوئے میں تینوں پتر بھی دواں گا اِنَّا نُبَشِّرُكَ بِغُلَامٍ اسْمُهُ یحییٰ میں تینوں پتر بھی دواں گا تے او دا نام ہی میں یحییٰ آپ ہی رکھ دیتا ہے سنے حضرات آناڑو جناب زکریا علیہ السلام نے بناب جانورانوں ویکھیا پرندیاں نو ویکھیا تے دھیان اللہ وال کیتا ہو اے اللہ کو مانگ دینا کیونکہ قرآن کہندا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا یہب لمن یشاء ذکور او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء عقیما انہ علیم قدیر اللہ
پاک قرآن کہندا ہے سنیا جنا دھیان نال قرآن چ لکھیا ہے کہ زمیناں تے آسماناں دا بادشاہ اللہ ہے اچھا بولو ذرا محبت نال زمیناں تے آسماناں دا بادشاہ کون ہے عرش تے مالک ویکھدا پیا ہے تاکہ مالک راضی ہو جائے ہاتھ چوک کے کہنا ہے زمیناں تے آسماناں دا بادشاہ کون ہے اللہ ہے اللہ تے اس قرآن دے اندر میرے رب نے فرمایا جنوں چاہواں میں پتر دے دواں جنوں چاہواں میں تیاں دے دواں جنوں چاہواں پتر تیاں دے کے واپس لے لواں جنوں چاہواں میں کچھ بھی نہ دواں بے اولاد دی دنیا تو لے جاواں جنوں چاہواں میں پتر بھی دے دواں تیاں بھی دے دواں جیڑی میں ایت پڑھی اللہ فرماندے نے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا یہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا و اناثا ویجعل من یشاء عقیما انہ علیم قدیر کیوں بھی زمینہ آسمانہ دا بادشاہ کون ہے ذرا محبت نال باروں بھی آواز ہے زمینہ آسمانہ دا بادشاہ کون ہے جیڑی میں آیت پڑھیے دا ترجمہ کر لئیے ایک کرنا جیڑے بندے تھکے بیٹھے نے نا او ذرا ہوڑی یا کو سبحان اللہ اللہ میرے پائی دی جوانی چ برکت پائے کیوں بھی زمینہ آسمانہ دا بادشاہ کون ہے اللہ تے ہے بھی کلہ ہے اللہ راضی ہو جائے اللہ تے ہے بھی ترجمہ کر لیں یہ ترجمہ رب سونا کرم بے مثال کر دائے کوئی منگے نہ منگے مالا مال کر رب سونا کرم بے مثال کر دائے رب سونا کرم بے مثال کر دائے کوئی منگے نہ منگے مالا مال کر دائے کوئی منگے نہ منگے مالا مال کر دائے دن چڑھ دے تارے جویں چھپ جاندے نے دن چڑھ دے تارے جویں چھپ جاندے نے او دی زندگی چوں غم ایویں مک جاندے نے جیڑا کلے اللہ تو سوال کر کوئی منگے نہ منگے مالا مال کر دے رب سونا کرم بے مثال کر دے رب سونا کرم بے مثال کر دے کوئی منگے نہ منگے مالا مال کر دے کوئی منگے نہ منگے مالا مال کر دے اونوں کیرا فقیری نہیں پا سکنے اونوں کیرا فقیری نہیں پا سکنے او دے ویڑے چ غربت نہیں آ سکنے او دے ویڑے چ غربت نہیں آ سکنے جنوں میرا اللہ خوشحال کر دے جنوں میرا اللہ خوشحال کر دے کوئی منگے نہ منگے مالا مال کر دے رب سونا کرم بے مثال کر دے رب سونا کرم بے مثال کر دے کوئی منگے نہ منگے مالا مال کر دے ماشاءاللہ تقریر سارے علماء دی ایک پاسے انہاں دا مزہ تے سواد وکھرا ہے بھائی دے نعرے نا میرا دل کردہ ریکارڈ کر لواں تے کلا سنیا کراں اللہ میرے بھائی دی جوانی چ برکت پائے یقین جانو انی دین نال محبت دل خوش ہو گیا ہے میرا اچھا جی آندے نے نال ہی لے جو اکے پھردے نے لگدا ہے اے اب میں لے جاؤں گا کوئی گل نہیں ساتھ دواؤندا ہے نا اللہ میرے بھرا دے رزق چ برکتاں پائے اچھا جی ماشاءاللہ سبحان اصل میں ایتھے آیا پہلی مرتبہ تے ہوڑی ہوڑی میں سمجھ آواں گا انشاءاللہ اللہ میرے بھراواں دے کاروبار چ برکتاں پائے اچھی آمین کہو
آؤ مسلمانوں عرض کرنا چاہ رہے ہیں میری امام علی مقام حسنین دے نانا جانا محبت کرنے والوں میرے مدنی کریم آقا دی محبت لے کے بیٹھنے والوں اللہ جان لے ذرا سنیا دیتے آن ایک بچہ ہوئے جیدہ نام اللہ نے رکھیا ہو یہ وقت دا نبی بنے آئے دوجہ بچہ ہوئے جیدہ نام رسول اللہ نے رکھیا ہو اللہ جان لے حضرت یحییٰ علیہ السلام جیدہ نام اللہ نے رکھیا ہے یہ وقت دا نبی بنے آئے جیدہ نام میرے نبی نے رکھیا ہے رسول اللہ نے رکھیا ہے او جنت دا چودھری تے سردار بنے آئے حضرت حسین دا ذکر کر رہے ہیں ذرا سنیا جتیان میرے مصطفیٰ دا کلمہ پڑھنے والوں قرآن پڑھ لئیے کُلَّا آسَانُكُمْ عَلَيْهِ عَجْرًا إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَانِ سیر اعلام نبلاؤ جلد نمبر 4 صفحہ نمبر 392 تے واقعہ لکھا ہے اللہ جانتا میری توڑی امی جان طیبہ طاہرہ زاکیہ مزکیہ حافظہ کاریہ عالمہ عابدہ ساجدہ طاہرہ مطہرہ پکیدہ سیدہ امی جی عائشہ صدیقہ ساوکہ رضی اللہ تعالی ایج نہیں ذرا مسجد گھوم جائے ذرا محبت نڑکا اور رضی اللہ تعالیٰ انہا اس حدیث پاک دیاں راویاں حضرت حسن تو حسین جنت دے چھوٹے چھوٹے شداد بچپن نے اندر نبی پاک لے حضرت عائشہ دے گھر دے اندر انج کھیڑ دے پہنے تھے چانک نبی پاک آ گئے گھر دے اندر اے واقعہ بڑے غور نہ سننا ذرا تیان نالو ادھر ویکھیا جائے میرے والو رکھ باولی دے رہن والے ہو میرے بزرگوں مرید کے تون والے ہو سادوں کی تون والے ہو دوستو اللہ صاحب دیاں محبتہ قبول فرما لوے جیڑے ویلے میرے نبی پاک دے پاک بیوی چتواڑی میری امی جان جنہوں امی میں نہیں آکھیا امی تسی نہیں آکھیا کاری عبدالغنی محمدی صاحب نہیں آکھیا اللہ جان ہے کاری شفیق الرحمان محمدی صاحب یا کسی اور عالم دین کاری حنزلہ محمدی صاحب مولانا اسامہ افضل محمدی صاحب نہیں آکھیا بلکہ النبی اولا اے قرآن میرے ہاتھ دے اندر النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم اللہ نے قرآن چاکھے ہیں دنیا دے اندر ذرا سنیا جاتے ہیں نبی پاک دیاں بیویاں مومنہ دیاں کی لگ رہیاں نے آخر تک آواز ہے نبی پاک دیاں بیویاں مومنہ دیاں کی لگ رہیاں نے ماما لگ دیاں نے ماما اس واسطے نبی دیاں بیویاں ماما سمجھنا ہے حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں دا گھارے تے حضرت حسن تے حسین بچپن دے اندر ننے ننے شدادے کھیڑ دے پہنے تے نبی پاک بھی گھر دے اندر آ گئے تے جمیں تو انہوں پتہ ہے اکثر سکے چاچے تائے نانے تے مامے چھوڑے چھوڑے پراوان دی بچپن کشتی کرا دینے آنے تے میرے نبی نے ویکھیا جدو کھیڑ دے پہنے فرمایا میرے شدادے ہو دو میں کشتی کر کے بخاؤ دو میں کھوڑ کے بخاؤ کہ توڑے چو طاقت مر کے ڈائے دو میں ذرا میں نے کشتی کر کے بخاؤ کھوڑ کے بخاؤ حضرت حسن میں چھوڑے جانے بچے حضرت حسین میں چھوڑے جانے یہ تھے تو انہوں پتہ ہے حضرت حسن عمر دے اندر بڑے نے اور حسین عمر دے اندر چھوڑے نے جیڑے میرے دعا شدادیاں نے کشتی کی تھی جنت دیاں شدادیاں کچھ دے گئے دے اللہ جاندہ اللہ رسول حضرت حسن تے حسین دو جنت دیاں شدادیاں کشتی کرن لگ پائے کھڑ لگ پائے ایک دوجے نے بچھاڑ لگ پائے تے نبی پاک حضرت عائشہ دے کوڑے جو بیٹھ گئے حضرت عائشہ بھی بیٹھی ہوئے نے تے نبی پاک بھی بیٹھے ہوئے نے اچانک میرے نبی کہنے لگے خذ یا حسن خذ یا حسن خذ یا ایتھو پھڑ حسین نو تے حسن ایداں تھلے سٹ تے تھلے گراؤ حضرت حسن نو انا کشتی دے گر تے پیچ تے دس نو دا دس تے پہنے انہاں دی مدد تے ہیلپ کر دے پہنے انج پھڑ حسین نو حسن ایتھو پھڑ تے پھر تھلے سٹ انج کرتے انج کرو جیڑے ویلے توڑی میری امی جان حضرت عائشہ صدیقہ نے سنیا فرمایا اللہ دے رسول میرے سر دے تاجے کی کر رہے ہو تو انہوں چاہیدہ تیوے کہ حسین دا ساتھ دے ہو حالانکہ ہے بھی بچارہ چھوٹا ہے عمر دے اندر بھی چھوٹا ہے تے قد بھی چھوٹا ہے تے جسامت بھی چھوٹی ہے نکاح بھی رہے تے اللہ دے رسول کیوں چھوٹے دا ساتھ نہیں دے رہے حسین دا ساتھ نہیں دے رہے حسن دا ساتھ کشتی کیوں دے رہے ہو فرمایا میری عیش پیاری ہے جو میں ویکھ رہا تسی نہیں ویکھ رہے فرمایا کملی والے سونے محبوبہ میں سمجھی نہیں کچھ ذرا سمجھا دے ہو میرے نبی نے فرمایا ہذا جبریل ویقول خذ یا حسین میں زمین تے ساتھ حسن دا کیوں نہ دواؤں حسین دا ساتھ دین واسطے اللہ نے آسمانہ تو جبریل امین بھیج دیتا ہے کنوں بھیج زندہ آباد
زندہ باد حضرت حسین دا ساتھ دین لی اللہ نے آسمانہ تو کنوں بھیجا ہے اچھا بولو ذرا کنوں بھیجا ہے ایویں تے نہیں ہویا زمانہ حسین دا ایویں تے نہیں ہویا زمانہ حسین دا جی بڑیاں شانہ واڑائے نانا حسین دا ایویں تے نہیں ہویا زمانہ حسین دا ایویں تے نہیں ہویا زمانہ حسین دا بڑیاں شانہ واڑائے نانا حسین دا بڑے ہمناو اللہ جان لائے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دا ذکر ہو رہے ہیں ایویں تے نہیں ہویا ایویں تے نہیں جان داؤ زمانہ حسین نو ایویں تے نہیں جان داؤ زمانہ حسین نو بڑا پیار کر دائے نانا حسین نو پیارا لگدا سب نو پیارا لگے رب نو پیارا لگے سب نو گھرانا حسین دا بڑیاں شانہ واڑائے نانا لفظ حسین کہو خضرہ ٹھنڈ پہ جائے ایویں تے نہیں ہویا زمانہ حسین دا ایویں تے نہیں ہویا زمانہ انجنے عبداللہ بولدا نہیں ذرا پڑھ پیار نال ایویں تے نہیں ہویا زمانہ حسین دا ایویں تے نہیں ہویا زمانہ حسین دا بڑیاں شانہ واڑائے نانا بڑے بڑے حسین جانباز یوسف کیتے ہونگے ربے ذوالجلال پیدا جڑے اپنی قائم مثال کر گئے جدی ہونی نہیں کوئی مثال پیدا مدنی ماما بھی ہونگیاں گھر گھر اندر ہندے رہنگے گھر گھر بال پیدا پر فاطمہ جئی نہیں ماں کوئی جگ اندر حسین ورگے نہیں ہونے لال پیدا ایویں تے نہیں ہویا زمانہ حسین دا بڑیاں شانہ واڑا نہیں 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 انج نہیں میں چاہنا سویر نو بچے بھی گڑیاں پڑھ دے پھر ایویں تے نہیں ہویا تاکہ پتہ لگے جامع مسجد محمدی دے اندر حسین دا ذکر ہویا سی حضرت حسین دی شان بیان ہوئی سی ایویں تے نہیں ہویا زمانہ ایویں تے نہیں ہویا زمانہ بڑیاں شانہ واڑائے نانا حسین دا کوئی تھی نہیں محمد دی تھی ورگی بے شک فاطمہ کسے دا نہ ہوئے جمی پڑی جیڑی غیرت دیاں پردیاں وچ جی دے سر تے محمد دی چھاں ہوئے مدنی جیڑی حیدر قرار دے ہوئے بیوی ناڑے حسن و حسین دے ماں ہوئے اللہ عظمت مصطفیٰ مقام مصطفیٰ شان صحابہ حضمانہ محمد اولا مدری صاحب ایویں تے نہیں جاندہ ایویں تے نہیں ہویا زمانہ حسین دا ایویں تے نہیں ہویا زمانہ حسین دا بڑیاں شانہ واڑائے حسین دا سید البخاری بن لگا حضرت فاروق اعظم دا دور حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ اللہ جان لا ذرا سنیں دھیان نال انج بیٹھے ہوئے نے گھر دے اندر تے جناب حضرت امیر معاویہ دے نال رضی اللہ تعالیٰ عنہ نال جدو صحابہ دا نا ہے نا کسے بھی صحابی دا تے تو انہوں پتہ ہے کی کہنا چاہیے دا ذرا محبت نال آواز ہے کی کہنا چاہیے دا ہے امریکہ چ نا کتھے ایک بندہ نا رہندا ہے حسن اللہ یاریو دا نام تے ہے پاکستان دے رہن والا مقیم ہوتے ہے اس وقت او ویڈیو کال تے نا جنہاں منڈیاں کول موبائل نے انہاں نوں پتہ ہے علماء میں کو جان دے نے او ویڈیو کال تے نا
بندیاں دے نال آن کے مناظرے کردا ہے تے او ایڈا لعین تے بدبخت تے آن کے کہندا پتہ کی ہے کہ مینوں ابو بکر دا ایمان ثابت کرو کہ وہ واقعی مومن سن، آندا ہے عمر دا ایمان ثابت کرو، عثمان دا ایمان ثابت کرو، حضرت عائشہ صدیقہ دا ایمان ثابت کرو۔ نیٹ تے ویڈیو موجود نے، نہ انہوں حکومت دا ڈر، نہ اللہ دا ڈر، نہ لوگاں دا کسی چیز دا ڈر نہیں، اپنے ایمان بھی خراب کر رہا ہے، زبان بھی خراب کر رہا ہے، قبر بھی خراب کر رہا ہے تے انہوں کسی چیز دا ڈر نہیں، ڈالر کمان واسطے وہ سب کچھ کر رہے ہیں، پیسے کمان واسطے تے اللہ دے بندے ہو تسی تے صحابہ کرام نال تے نبی پاک دیاں بیویاں ازواج مطہرات نال تے اہل بیت نال اپنی جان تو بھی ود محبت کر دیو کہ نہیں؟ سارے کر دیو نا، ہاتھ کھڑا کر کے کر دیو نا، صحابہ نے اپنی جان تو ود محبت کر دیو نا، تے پھر ہن اے عبدالغنی محمدی صاحب دا بیان ہونا ہے میرے تو بعد، تے جدوں بھی کسی صحابی دا نام لین تے انہاں نوں کہنا نہ پوے کی کہنا ہے، نہیں پہ بول دے، باہر دے نہیں باہر والے نہیں بول دے، کی کہنا ہے؟ اچھا بولو کی کہنا ہے؟ بن یار نبی دیاں یاراں دا، بن یار نبی دیاں یاراں دا، بن یار نبی دیاں یاراں دا، شک ہووے تے چل مدینے، شک ہووے تے چل مدینے، ویکھ لے جوڑ مزاراں دا، بن یار نبی دیاں یاراں دا، بن یار نبی دیاں یاراں دا، ویری سڑ دے ویری سڑدے رسن، ویری سڑدے رسن، غم دیاں آہی بردے رسن، ویری سڑدے رسن، غم دیاں آہی بردے رسن، نمبر والے نمبر لے گئے، زور نہیں چلیا قطاراں دا، بن یار نبی دے یاراں دا، بن یار نبی دے یاراں دا، شک ہووے تے چل مدینے، شک ہووے تے چل مدینے، ویکھ لے جوڑ مداراں دا، بن یار نبی دے۔ سریکی سمجھ لیں دیو ہاں؟ ادھے کہندے نہیں، ادھے کہندے بسم اللہ۔ سریکی چ نا، سریکی چ ادھر ویکھیا جی، سریکی چ ایک بندے نے نا صحابہ دی شان لکھی ہے، سنا دیں ایک کرا ہولی جے کہو سبحان اللہ، آواز تاڑی مسیح تو باہر نہیں جانی چاہیے، ایک کرا پھر کہہ دو سبحان اللہ۔ او بندے نو نا تسی سارے جان دے ہو جنہیں لکھی ہے، تے اے جڑا کلام میں ہن پڑھن لگا ہے نا، یقین جانو میں جتھے گیا لوگاں میں نو فرمائش نال سنیا ہے، آج تو انو بغیر فرمائش تو سنا دینے ہیں، سنا دئیے۔ وہ نا ٹرکاں دے پیچھے نا وہ جنہیں لکھا ہے کلام، وہ دی وڈی ساری تصویر لگی ہوں دی، اے نا اے میں ذرا چادر پھڑایا جا دی، وہ دی نا تصویر ٹرکاں دے ایڈا ہی پھڑا دو کچھ نہیں ہوں نا، وہ لگی ہوں دی تصویر تے انج کر کے نا انہیں چادر رکھی ہوں دی، ایک موڑا ننگا ہوں دا تے ایک موڑے دے، ہاں پہنچ گئے ہو کی نا ہے؟ او دا نامی تاولا تے میرا نامی، او عیسیٰ کھیلوی تے میں، انہیں لکھے نے تے میں سناؤں لگا، سنا دیا ایک کرا کہہ دو محبت نال سبحان اللہ۔ آقا میرا چن تے، آقا میرا چن تے صحاب ستارے ہیں، رب دی سو لوگ سنو جان تو پیارے ہیں، اللہ آقا میرا چن دے، آقا میرا چن دے صحاب ستارے ہیں، رب دی سولوں کو سنو جان تو پیارے ہیں، شان صحابہ بھی، شان صحابہ بھی جیتے راضی خدا ہوئے، رضی اللہ عنہم دام قرآن گواہ ہوئے، شان صحابہ دی، شان صحابہ دی
نہیں جیتے راضی خدا ہوئے رضی اللہ عنہم دا قرآن گواہ ہوئے شان صدیق دیوا شان صدیق دیوا ڈنگے سب دے جھلے دا شان صدیق دیوا ڈنگے سب دے جھلے دا یارو جگایا نہیں دیدار کریں دا شان صدیق دیوا شان صدیق دیوا ڈنگ سب دے جھلیں دا یارو جگایا نہیں دیدار کریں دا رب بھی صحابہ دو رب بھی صحابہ دو قرآن صحابہ دو امت نبی دیتے احسان صحابہ دا حضرت عمر پھر بھی ادھے بندے بولے میں بس کر دیں میں ختم کر دیں تھکے دے نہیں پکی گا لینا ہاتھ کھڑا کرو جڑے جڑے تھک گئے نے اے ہلو اینا پرانا جملہ تیز دو ہاتھ کھڑا کر دینے پھر لے بھی تھکے دے نہیں نا ایک کرا کہو خضرہ سبحان اللہ حضرت عمر اوے اللہ دے بندے ہو حضرت عمر دا نام ایڈا جرت آڑا ہے جدو بندہ لیندہ ہے نا جناب عمر دا نام تے جڑا بندہ لیندہ ہے تے پورے یقین نہ لوے تے حضرت عمر دی شان سامنے رکھ دے ہاں لوے نا تے بندے دے دل دے اندر ایک جذبہ پیدا ہو جاندہ ہے یہ میں ہی ہے کہ نہیں حضرت عمر رضی اللہ تعالی عمر دے نام تو ڈرن کفر دیاں کل ذاتا عمر عمر ہے عمر عمر دیاں کیا عمر دے نام تو ڈرن کفر دیاں کل ذاتا عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں عمر خطاب ہے جو بولن لئی لب کھول دینے بن جاندہ قرآن عمر جو بول دے عمر خطاب ہے جو بولن لئی لب کھول دینے بن جاندہ قرآن عمر جو بول دینے کھول بخاری مسلم ترمذی مشکاتا عمر عمر ہے عمر عمر دیا کیا باتا عمر دے نام تو ڈرن کفر دیاں کھول ذاتا عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتا حضرت عمر رضی اللہ تعالی او مسلمانوں عرض کرنا چاہ رہے ہیں میری امام علی مقام حسنین دے نانا جانا محبت کرنے والوں میرے مدنی کریم آقا دی محبت لہ کے بیٹھنے والوں سید البخاری پڑھ لگا حضرت فاروق اعظم دا دور تے سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے نال حضرت فاروق اعظم انج محو گفتگو نے تے سنیا جذراتی ہون نال کسے جنگ دی گل کردے پینے اللہ جاندا ہے میرے بزرگوں نوجوانوں تے جناب عبداللہ بن عمر نے حضرت عبداللہ بن عمر نو جناب عمر نے آخ دیتا ہوں کہ اسی کوئی خاص گلاں کرن لگے ہیں جنگ دے بارے تے تانوں پتہ ہے جنگ دیاں گلاں ملک دے کچھ راز ہوندے نے سیکرٹ گلاں رکھیاں جاندیاں ہر بندے نو ریاست دے اندر نہیں دسیاں جاندیاں آندے نے اگر کوئی بندہ مینوں ملن واسطے آوے جناب عمر عبداللہ بن عمر نو کہن لگے میرے پتر اگر کوئی بندہ مینوں ملن واسطے آوے تے انہاں پہلا اجازت لوی تے تو جدوں کمرے دے اندر آنا ہے تو ہی اجازت لینی ہے اس تو بعد کمرے وچ داخل ہونا ہے کہن لگے ٹھیک ہے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ دروازے تے کھڑے نے تے
حضرت حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ چل دے آئے نے جناب عمر دے گھر دے اندر. کیوں آئے نے؟ اکثر حضرت عمر آخر ہوں سن جناب حسین ابن علی کسی دن ساڑھے گھر دے اندر تشریف دے کے آؤ, سانو خدمت دا موقع دے آؤ, کسی دن آن کے کھانا کھا جاؤ, آؤ کسی دن آن کے ساڑھے کو اپنی خدمت کروا جاؤ تے سانو اجر دے جاؤ, کسی دن آؤ نہ آؤ ساڑھے گھر دے اندر. ایک دن حضرت حسین دا ٹائم لگا تے گئے تے اس دن حضرت امیر معاویہ نال حضرت فاروق اعظم گلاں کردے پے نے. صحیح البخاری پڑھ رہے ہیں, حضرت آن نہ سنیا جائے. حضرت عبداللہ بن عمر نو آن کے حضرت حسین ابن علی نے پوچھا میں تیرے باب فاروق اعظم نو ملنے واسطے آیا ہوں. آندے نے حسین پاک جی کھڑے ہو جاؤ, میں ذرا اپنے ابو نوں دس دواں تہاڈی آمد آؤ. اس تو بعد کیونکہ مینوں انہاں ڈکے آئی, اگر کوئی بھی بندہ آوے میرے کو اجازت لے کے اندر آنا ہے تے دسنا ہے کون ہے, بغیر اجازت بندے نوں اندر نہیں کرنا. حضرت عبداللہ بن عمر نے جو انی گل کیتی تے حضرت حسین کہن لگے رہن دو کوئی گلاں مصروفیت دیاں مصروف ہون گے تے وقت انہاں دا بڑا قیمتی ہوندا ہے, اس واسطے میں تے پھر کسی دن بھی آ جاواں گا. حضرت حسین ابن علی چلے گئے تے بابا دنوں تو بعد جناب فاروق اعظم نال مدینہ تو رسول دے بازار دے اندر ملاقات ہوئی تے حضرت فاروق اعظم کہن لگے حسین میں تانوں آکھیا سی کسی دن آؤ ساڈے گھر تشریف لے کے خدمت دا موقع دیو. کہن لگے میں ایک دن آیا سا تواڈے گھر تے عبداللہ بن عمر نے دسیا تسی حضرت امیر معاویہ نال گلاں کردے پے سی تے تسی روکیا سی کہ کسی بندے نے اندر بغیر اجازت نہیں آنا. اس واسطے مینوں پتہ لگا تے میں اوتھوں ہی واپس چلا گیا ہوں, میں اگے اس واسطے نہیں آیا ہوں. جدوں اینی گل ہوئی میرے بزرگوں نوجوانوں, امام بخاری رحمت اللہ علیہ بخاری شریف دے اندر لکھ رہے ہیں حضرت فاروق اعظم رون لگ پے, جسم کمبن لگ پیا. آپ نے حسین مینوں معاف کر دے, مینوں پتہ ہی نہیں لگا تیری آمد دا تیرے آن دا پتہ نہ لگا. اگر فاروق اعظم نو پتہ لگ جاندا میں میٹنگ ختم کر دیندا تے تواڈے نال ملاقات کردا تے جدوں دوبارہ آؤ میٹنگ ہوندی وی ہو رہی ہوے تے تانوں اجازت لین دی لوڑ نہیں, کیونکہ تواڈا خاندان تے او خاندان ہے جی دی وجہ تو فاروق اعظم نو حصہ ملیا نہیں. تواڈا خاندان تے او خاندان ہے جی دی وجہ تو اللہ نے عمر دی پہچان بنائی ہے. تواڈا خاندان تے او خاندان ہے جی دی وجہ تو اللہ نے عمر نو شاناں دتیاں. تواڈے نانے دے دین دی وجہ تو اللہ نے عمر نو شاناں دتیاں. تواڈے نانے دے دین دی وجہ تو اللہ نے عمر نو پہچان تے تعارف دتا ہے. اس واسطے حسین ابن علی مینوں معاف کر دیا جے. اے جے صحابہ دی اہل بیت نال محبت ایویں گل تے صحابہ کرام دے گلے نہ کریا کر, صحابہ دے بارے بد زبانیاں نہ کریا کر, صحابہ دے بارے ایویں او گلاں نہ کریا کر جڑیاں اللہ تے اودے رسول نوں نہ پسند نہیں. صحابہ دے بارے احسن گل کریا کر, کیونکہ قرآن کے اندر رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون. اللہ پاک فرماندے نے صحابہ نبی پاک علیہ السلام نے سنیا جدرات قرآن پاک نبی پاک دے سینے تے نازل ہونے والے قرآن نے دسیا. اللہ جاندا ہے ذرا سنیا جدرات اللہ فرماندے نے کہ میں صحابہ تیرا دی صحابہ میرے تیرا دے صحابہ میری جماعت. اور جس بندے دی شان چ اللہ نے قرآن دی ایک ایت نازل کیتی ہوئے او دی شان قیامت تک نہیں کر سکتی. او دی شان نہ قرآن چو ایت نکل سکتی ہے نہ او دی شان مک سکتی ہے. میرے نبی پاک یار تے ہو یار نے, صحابہ کرام تے ہو نے, عظیم ہستیاں تے ہو نے, صحابہ کرام تے ہو پاک بعد ہستیاں نے جنہاں دی شان چ قرآن دی ایک ایت نے, دو ایتاں نے, تین ایتاں نے, چار ایتاں نے, قرآن چ 10 ایتاں نے, 50 100 200 250 ایتاں نے, بلکہ اس قرآن چ اللہ نے جنہاں دی شان چ 700 تے 50 ایتاں نازل کیتیاں نے. اللہ میرے پرا دا جذبہ قبول فرمائے. مکی جمعیہ اہل حدیث پاکستان, شان صحابہ, عظمت صحابہ, شان مصطفیٰ, عظمت مصطفیٰ, شان اہل بیت, اطوال اللہ
اللہ سونے تیرے خزانے چ کمی کوئی نہیں. جن بچے بزرگ نوجوان اس وقت مسجد موجود نے یا اللہ انہاں سارے تے راضی ہو جاؤ. اللہ میں انہاں سارے تے بڑا راضی ہاں. بڑا سونا سنیا تسی تے بڑا سونا سن دے تسی علماء نو. اللہ تواڈیاں زندگیاں دراز فرمائے. اللہ پاک میری تواڈی حاضری قبول فرمائے. اللہ زندہ رکھے, ایمان اسلام تے زندہ رکھے. اللہ مرد وقت کلمہ پڑھ دیں شہادت دی موت نصیب فرمائے. یقین جانو تسی ماشاءاللہ بڑا تواڈا حوصلہ ہے. تسی مغرب تو بعد دے بیان شروع ہوئے نے بیٹھے ہو تے بہت سارے علماء نو سنیا تسی. اے جڑا تسی علماء نو سن دے ہو نا تے ایتھے بہنا اللہ دے گھر چ ہر منٹ ہر سیکنڈ تواڈے واسطے عبادت لکھیا جاندا ہے. اس واسطے جدوں علماء گفتگو کرن اللہ رسول دی گل کرن تے اللہ رسول دیاں گلاں علماء کو دھیان نہ سنیا کرو تاکہ اللہ بھی قیامت نو تواڈیاں دھیان نہ سنے. اللہ پاک میری تواڈی حاضری قبول فرمائے. سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک.